قوة إلا بالله العلي العظيم. الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد. الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين عليه السلام. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. بلند صلوات. الذي قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين. صلوات. الصلاة والسلام على وزيره ومشيره وخليفته وابن عمه وناصر دينه ومنفذ شريعته ومروج أحكامه ومروج أحكامه آن علي بن أبي طالب أمير المؤمنين. صلوات. الصلاة والسلام على سيدة الجليلة الكريمة المخدومة المحرومة عن حق ميراث أبيها التي كانت صبت علي مصائب لو أنها صبت على الأيام سرنا ليالي ولعنة الله على أعدائهم أجمعين ملعونين من يوم عداوتهم إلى أبد الآبدين. أما بعد فقد قال الرحمن في القرآن بسم الله الرحمن الرحيم. ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم. صلوات.
دعا ہے کہ اللہ دی ذات تھوڑا ہی مقدس محفل دے وچ ٹورایا قبول و منظور فرماوے. جتنا جتنا اپنے دلوں دے وچ نیک شرعی حاجات رکھ دے ہو اللہ دی ذات ہی آزاد صدقے دے وچ تھوڑیاں تمام نیک شرعی حاجات پوریاں فرماوے. جتھے جتھے مومنین مومنات مریض ہیں بیمارے کربلا دی عظمت دے صدقے اللہ دی ذات صحت کاملہ و عاجلہ نصیب فرماوے. جتھے جتھے عزاداری سید و شہداء علیہم السلام عزاداران منارین اللہ دی ذات نو خصوصی حفظ و امان عطا فرماوے. دشمنان شیعان حیدر قرار، دشمنان پاکستان، دشمنان عزاداری سید و شہداء علیہم السلام کو اللہ دی ذات نیست و نابود فرماوے. حضرت ولی العصر امام زمان علیہم السلام دے ظہور چ اللہ دی ذات تعجیل فرماوے. اپنے دعائیں دی قبولیت واسطے خلوص دے نال ہی کا صلوات پڑھ چھوڑو. اللہم صلی علی محمد و آل محمد. اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ یا علی یا علی یا علی یا علی. زندہ باد زندہ باد مرد آباد مرد آباد بے شمار بے شمار. اللہم صلی علی. محبت اہل بیت بہت قیمتی خزانہ ہے. اگر کسی دے دل دے وچ محبت اہل بیت نہیں ان دی زندگی تے بھی لعنت ہے. سرمایہ ہے انسان دے کول محبت اہل بیت. پیغمبر دا صحابی بہت بڑا بزرگ صحابی جن دا نام تاریخ نے لکھا ہے عبداللہ بن جابر انصاری. جابر بن عبداللہ انصاری یہ صرف پاک پیغمبر دا صحابی نہیں، مولا متقیان دا بھی صحابی ہے، حسن مجتبی دا بھی صحابی ہے، حسین شہید کربلا دا بھی صحابی ہے. زین العابدین کو بھی اپنے اکھاں دے نال لٹھس. محمد باقر کو لی علوم باقریہ حاصل کیتے نے. صرف پاک پیغمبر دا صحابی نہیں، پہلے امام تو گھن کے پنجویں امام تک دی صحبت بھی نصیب ہوئی ہے. انہاں دے علوم بھی انہاں کو حاصل کیتے نے. سون آپ دسو جڑا 5 آئمہ دی بارگاہ دے وچ ریا ہوئے تے ختمی مرتبت دی بارگاہ دے وچ ریا ہوئے وہ کیڑا عظیم المرتبت صحابی ہو سی. اے اکھاں تو نبینہ ہو گیا آخر دے وقت دے وچ اندیاں اکھاں بصارت چھوڑ گئیاں. بالکل کمزور ہو گیا. عصا دے سہارے تے ٹردا ہی. تاریخ والے جڑا جملہ لکھے میں جملہ پڑھ کے ایک دفعہ دل خوش ہو گئے کہ ولاؤ دنیاوی سن دے لحاظ نال بزرگ ہو گئے، جسمانی اعضاء کمزور ہو گئے. جتنا اعضاء کمزور ہو گئے اتنا دل دے وچوں ولایت علی جوان ہوئی ہے. اے او صحابی ہے. آخر سن دے وچ اکھی تو نابینا، ہاتھ دے وچ عصا دا سہارا تے مدینہ دیا گلیاں دے وچ ہر صحابی انصار مہاجر دا دروازہ کھٹ کھٹا کے ایہو کو جاتا ہے ادبو اولادکم علی حب علی ابن ابی طالب. اپنی اولاد دی تربیت کرو، اپنی اولاد کو ادب سکھاؤ. جڑا کچھ میں پیغمبر کو حاصل کیتے، جڑا کچھ علی مرتضیٰ کو حاصل کیتے، جڑا حسن مجتبی کو حاصل کیتے، جڑا زین العابدین تو محمد باقر تو حاصل کیتے، عبداللہ بن جابر انصاری آدھے میں ان دا خلاصہ کھڑا دسے نا کہ ولایت علی تو علاوہ کوئی شے کوئی نہیں.
اپنی اولاد دی تربیت کرو، اپنی اولاد کو ادب سکھاؤ، کہیں دنیا دے شیخ دی طرز زندگی کو دیکھ کے نہیں، کہیں دنیا دے جڑے آج کل ہیں نا اداکار بہت بڑا تعجب ہوندے اس نوجوان دے اتے کہ جڑا اپنا امام 12 تے 14 کو من دے تے اپنی شکل و صورت ایویں بنائی ہو اس جی میں انڈیا دا کوئی اداکار ہوئے۔ عبداللہ بن جابر انصاری کھڑا دسیں دے جو اے والدین دی غلطی ہے۔ اگر والدین اپنی اولاد دی تربیت کیتی ہوں دی علی ابن ابی طالب دی ولایت دے زیر سایہ تے آج یہ جوان اپنی ظاہری شکل و صورت آل محمد دے مطابق بنائی ودا ہویا، انڈیا دے اداکار دے مطابق نہیں۔ محبت اہل بیت گلاں اوکھیاں ہیں پر ان ذمہ داری دیاں جیڑا کچھ تعلیمات آل محمد چوں میں پڑھ کے جناب دی نوکری کر رہے ہیں، ساڑھے وچ بہت بڑا فالٹ ہے، بہت بڑی کمی ہے۔ محبت اہل بیت دا تقاضا ہے اطاعت، فرما برداری، حکم دی تعمیل۔ محبت اہل بیت یہ نیچے واٹ از دس، کیا ہے محبت اہل بیت، کیا مفہوم ہے؟ ایہوئی نتیجہ اور خلاصہ نکل سی کہ جڑا محبت اہل بیت رکھ دے ہوں دے واسطے لازم اور ضروری ہے کہ اطاعت اہل بیت کرے۔ میں ایک جملے دے وچ بند کر چھوڑا ساری گل کو کہ اگر انسان ہے نا صبح تو گھن کے شام تک ود شام تو لے کے صبح تک ایویں بندن 24 گھنٹے، ان 24 گھنٹیاں دے وچ انسان کوئی نہ کوئی کام ضرور انجام دیں دے، کوئی نہ کوئی فعل ضرور انجام دیں دے۔ آل محمد دا حقیقی محب ہے کہ فعل انجام بعد ہی دے وے، پہلے اے سوچے کہ علی دی نظر دے وچ اس فعل دی اہمیت کیا ہے۔ آیا میں جڑا کم انجام دے رہا میرے مہدی جیندی انتظار دے وچ میں ہر وقت الاجل دیاں صدائیں بلند کر رہا، ان دی نظر دے وچ اس فعل دے بارے کیا رائے ہیں؟ اگر 12 تے 14 کام دے اتے ہوں دے ہمیں خوش تے میں آدھا پوری کائنات تیری مخالفت دے اتے اتر ونجے تے ہوں کام کو چھوڑ نہیں، تے جڑے کام دے اتے 12 تے 14 ہوں دے ہمیں ناراض، ولاؤ پوری دنیا تیرے اتے خوش ہو ونجے تو ہوں کام کو انجام نہیں دے۔ اے ہے محبت اہل بیت، اے ہے ولایت اہل بیت۔ اے بندہ دعویٰ کر سکتے جو میں مولائی بھی ہاں، موالی بھی ہاں، شیعان حیدر قرار دے وچوں بھی ہاں۔ جڑے ویلے انسان اپنے امام کو اپنی زندگی دے وچ گھن آوے، میں جملہ عرض کر رہے ہیں بڑی ذمہ داری دے نال کہ جیڑا انسان جیڑا محب جیڑا عزادار جیڑا علی دا مولائی اپنے امام دی سیرت کو اپنی زندگی دے وچ گھن آوے، وقت دا امام انتظار کریں نہ رہ دے جو اے جڑا بندہ میری سیرت کو اپنی زندگی دے وچ گھننا ہے، میں ان دے اتے نظر رکھاں کہ کڈا ان دے اتے مشکل اندی ہے تو میں مشکل کو شئی کراں۔ ہکو دا ہکو واقعہ جا پڑھا تاریخ دے وچوں ذمہ داری دے نال۔ علی بن یقتین اے موسیٰ کاظم دا صحابی ہے، تیڑے تے میرے 7ویں امام دا صحابی ہے، مولائی ہے، محب ہے، اہل بیت کو منن والا ہے۔
ہارون الرشید اس زمانے دا ہے حاکم، او ہے دشمن اہل بیت۔ علی بن یقطین ہے موسیٰ کاظم کو اپنا امام تسلیم کرن والا۔ ہارون الرشید نے علی بن یقطین دی ذہانت اور فطانت کو دیکھتے ہوئے پیغام بھیجا کہ اے علی بن یقطین تے کو میں اپنی حکومت دے وچوں وزارت دیونا چاہنا، تو وزیر بننا چاہنا ہے۔ یہ ہن کوئی چھوٹا موٹا عہدہ نہیں، کوئی کلرک دا نہیں، وزارت دا ہے۔ وزیر بنن واسطے خود حاکم وقت پوچھ رہے ہیں کہ تے کو میں اپنی حکومت دے وچ وزیر بناونا چاہنا، تو بننا ہے۔ علی بن یقطین آنکھ دے وے آنا کہ ہاں میں بننا چاہنا، تے کوئی حرج تے نہ ہسنا۔ پر علی بن یقطین دسیا ہے کہ میں لا وارث نہیں، میرا وارث اس ٹائم موسیٰ کاظم ہے۔ قاصد کو آکھیس تو ٹر ونج، میں ایندہ جواب تے کو کل دے ساں۔ مل دی کیا پہیے وزارت تے اللہ سا میں آدھا کوئی ساڑھے جیاں ہوندہ تے اکھا نوٹ کے بھاج کے ویندہ انہاں دے در تے آدھا مہربانی تو آڈی سائیں ڈوکھے چھپائے آسے، ڈکھی زندگی پہ گزریں دے آسے، قسمت نال وزیر پہ بن دے ہیں۔ مگر علی دا محب موسیٰ کاظم کو اپنا امام بننا لا آدھا نہیں، میرے واسطے وزارت اہمیت نہیں رکھ دی، موسیٰ کاظم دا حکم اہمیت رکھ دے۔ میرے واسطے موسیٰ کاظم، میرے واسطے اپنے وقت دا امام دا حکم اہمیت رکھ دے، وزارت ایڈی اہمیت نہیں رکھ دی۔ موسیٰ کاظم دیر خط بھیجس کہ مولا حاکم وقت میں کو اپنی حکومت دا حصہ دے رہے ہیں، وزیر بنا رہے ہیں، تو ہے میرا وقت دا امام، تُسا جی میں حکم دے سو میں اوے کرے سا۔ اتھائیں ایک روک کے میں جملہ جا پڑھا، آج دے محبج، آج دے عزادارج، آج دے موالیج تے موسیٰ کاظم دے علی بن یقطین دے وچ ایو فرق ہے کہ آج دا موالی پہلا کام کریں دے بعد دے وچ حکم امام تلاش کریں دے، موسیٰ کاظم پہلا کام نہیں پہلا حکم امام سن کے وقت کام انجام دیں دے۔ بسم اللہ، حوصلہ افزائی کرن دا شکریہ۔ گل میں حقیقت ہی پڑھنی ہے اپنی ذمہ داری دے نال۔ موسیٰ کاظم در پہنچا پیغام علی بن یقطین دا، موسیٰ کاظم نے جواب تحریر فرمایا کہ علی بن یقطین میرا حکم ہے کہ تو وزارت حاصل کر سکنے، پر دنیاوی مال و دولت حاصل کرن واسطے نہیں، میرے شیعہ نے علی دا خادم بن کے رہنا ہی۔ اپنی عیش و عشرت دے وچ مگن نہ ہو ونی، کوٹھیاں بناون نہ لگ ونی، جتھا دیکھی میرے علی دا کوئی محب ہے تے انہاں دی خدمت کر چھوڑی۔ ایویں ہے کہ تیں میرے محب دی خدمت نہیں، تیں موسیٰ کاظم دی خدمت کیتی ہے۔ اگر آج دا ہارو پوسٹ آلا جڑا عہدے دے اتے ہے شیعہ دا، علی دا شیعہ، علی دا محب، میں آدھا اسے گل کو سمجھ گنے تے اس عوام دے وچ ساڑی شیعہ دی غریب طبقہ دھکے نہ کھاوے ہاں۔ وزارت دے اتے بہ کے علی بن یقطین ہکا گل ذہن چ رکھی، اس وزارت دے ذریعے میں موسیٰ کاظم دے ہر محب دا خادم بننا ہے۔ آیا نہیں ابراہیم ساربان، ابراہیم ساربان اسے علی بن یقطین کو لایا ہے، کوئی کم ہو سس، غریب شیعہ ہے، غریب محب ہے موسیٰ کاظم دا، آیا ہے علی بن یقطین صرف
اپنے نوکر کو ملازم کو اپنے سیکورٹی گارڈ کو یہ آکھیا ہی بیو کو آکھ ٹور ونج حالے میرے کل ٹائم کوئی نہیں. ایہو علی بن یقطینی واقعے تو بعد مدینے دے وچ موسیٰ کاظم علیہ السلام دی زیارت واسطے گیا. موسیٰ کاظم نے پہلے اپنے غلام کو آکھیا علی بن یقطین آ رہا ہے انہوں آکھ آج موسیٰ کاظم کول تیرے واسطے میرے واسطے موسیٰ کاظم میں موسیٰ کاظم آج میرے کول علی بن یقطین تیرے واسطے ٹائم کوئی نہیں. 2 دفعہ 3 دفعہ مولا دساؤ تا صحیح وجہ کیا ہے غلطی کیا ہوئی ہے. موسیٰ کاظم فرمائیں دے میرے محب میرے منن والے ابراہیم ساربان واسطے تیرے کول ٹائم کوئی نہیں تے میرے کول تیرے واسطے کوئی ٹائم کوئی نہیں. ٹور وائن آدھے مولا میں معافی مولا فرمائیں دے اس سے کول ونج مانگ جب تک وہ معاف نہ کرے میں موسیٰ کاظم تے کو معاف نہیں کر سکتا. تو جو ہوندے او جو تیرے درد دے اتے ٹور کے آیا ہے تے کو اپنا ایک مذہبی اور مومن والے رشتے دے وچ بھیرا سمجھ کے پتہ نہیں ہوندے اتے کیڑا ڈوکھ ہی ہوں ویلے او تیرے کول دروازے دے اتے ٹور آیا ہے تیرے کول ٹائم نہ ہے. جب تک آج ابراہیم ساربان تے کو معاف نہ کرے میں موسیٰ کاظم تے کو معاف نہیں کر سکتا. ایسا کیا مولا میں کھڑا مدینے ابراہیم ساربان کوفے تے میں ونجنا چاہنا تے پر ونجا کی میں مولا فرمائے دے تو معافی دا ارادہ بنا تے کو کوفے پہنچاونا میں موسیٰ کاظم دا کم ہے. جنت البقیع لگا ون اتھا ایک سواری کھلوتی ہو سی اس تے باسیں تے کو پلک جھپکن تو پہلے ابراہیم ساربان دے در تے نہ پہنچاوے تے میں موسیٰ کاظم ہی نہیں. موسیٰ کاظم دے در تو مدینے تو ہویا روانہ علی بن یقطین تے آپ پہنچا کوفے. ابراہیم ساربان دا کھڑکائے اس دروازہ. ابراہیم دروازے تے آیا پوچھا کون ہے آدھے وقت دا وزیر علی بن یقطین تیرے در تے آئے. او تا آنکھن لگ گئے ابراہیم ساربان جو علی بن یقطین تو وقت دا وزیر ہیں تیرے کو لوہد ہے تو میں کو آکھیا ہوویا میرو پیغام بھیجا ہوویا میں تیرے در دے اتے ٹور کے آواں ہاں. خدا گواہ ہے علی بن یقطین آدھے نہیں آج تیری نہیں میری مجبوری ہے تیرے در دے اتے ٹور کے آمنا. ابراہیم معافی منگن آیا معافی چا دے میں غلطی کر بیٹھا تے کو ٹائم نیم دیتا. ابراہیم ساربان آدھے میں تے کو معاف کیتے علی بن یقطین میں جو موسیٰ کاظم دا محب تے کو معاف کر چھوڑے. ہون علی بن یقطین توڑے وزیر ہا آدھے اگو میں موسیٰ کاظم کو وائنڈ سامنے جو ثبوت کیا ہے میرے کول میں معافی مانگ آیا. وقت دا وزیر ہو کے محب اہل بیت دی قدر دے وچ اپنے رخسار زمین تے رکھے نس. آدھے ابراہیم ساربان آج اپنا خاک آلودہ قدم اٹھا میرے رخسار تے لا میں موسیٰ کاظم کو ثبوت وائن دسا تو میں ابراہیم تو معافی مانگ کے آیا کھڑا. میں مولا علی نہیں فرمایا جو میرے محب دی عظمت کعبے دی عظمت تو ودھ کے ہے. اگر ایک طرف مولا فرمے دے ہو رہا ہوئے کعبے تے حملہ دوسری طرف میری ہو رہی ہوئے میرے مولائی اور محب دی عزت پامال. مولا کائنات فرمائیں دے کعبے دی حرمت بچاونا علا کل شین قدیر دا کم ہے. میں امام پہ آدھا تیڑا اس وقت تیڑے اتے واجب ہے اس میرے محب دی عزت بچاونا. جتھا مولا اپنے مومنین کو حکم پہ دیندہ ہوئے جو ایک دوسرے دی عزت دا خیال رکھو ایک دوسرے دی عزت دا تحفظ بنو.
تے میں آدھا وہ کی ہو جا عزادار ہو سی جتھا ایک دوسرا مومن ایک دوسرے دی عزت کو ختم کرن واسطے تیار کھڑا ہوئے، ایک دوسرے دی عزت خاک اچ ملاون واسطے تیار کھڑا ہوئے۔ اطاعت ضروری ہے، محبت اہل بیت اطاعت منگ دیئے، فرما برداری منگ دیئے۔ تاریخ دے وچ دساں جو جناب عباس کیڑی عظمت دا مالک ہے۔ جناب عباس دی عظمت مکہ دے وچ جڑے ویلے خطبہ مولا حسین بھی موجود ہے، وقت دا امام ہے، جناب سجاد بھی موجود ہیں، دو آئمہ دی موجودگی دے وچ مولا حسین فرمیندے نے عباس اج مکہ دے وچ تو خطبہ دے۔ دو روایتیں، جڑی تحقیقی روایت ہے کہ جناب عباس کعبہ دی چھت تے چڑھن، کعبہ دی چھت دے اتے کھلو کے سامنے کھڑائی وقت دا امام مولا حسین۔ کیا علم ہے، کیا فضیلت ہے، کیا مقام ہے جناب عباس دا۔ جناب عباس نے خطبہ دیونا شروع کیتا، کعبہ دی چھت تے سامنے وقت دا امام ہے، اپنا ایک ہاتھ کعبہ دی چھت دے اشارہ کیتا، دوسرا ہاتھ وقت دے امام دے اشارہ کر کے جناب عباس فرمیندے مکہ آلے ہو، حج کرن آلے ہو، تسا پہچانیا نہیں یہ سامنے کون کھلوتا ہے۔ عباس آدھے اگر تسا نہیں پہچانیا تو میں دسا ہے سامنے کون کھلوتا ہے۔ عباس فرمیندے الحمدللہ الذی شرفا بقدوم ابی۔ اور مکہ دے ویچ کعبہ دا طواف کرن آلے ہو، اے جڑا سامنے کھلوتا ہے کوئی عام نہیں، ہی دے بابے دی عظمت دے قدمہ دی وجہ تو ہی کعبے کو عظمت ملی ہے۔ اے ہے عباس، اے دی عظمت دا مالک عباس، پر مدینے تو تیار ہومن تو گھن کے مقتل دیاں کتاباں پڑھ لو، ذمہ داری دے نال جملہ ادا کر رہے ہیں۔ مدینے تو لے کے مولا عباس دی شہادت تک جیڑا بہادر آئی، ہون بہادری دا دساں جو عباس دی بہادری کینا آئی، اسے عباس دے مان دے اتے علی دیاں دھیاں وطن چھوڑا ہے، ایڈا بہادر آئی، صرف اسے عباس دے مان دے وطن چھوڑا ہے۔ ایڈا بہادر ہومن دے باوجود میں آدھا اس بہادر جوان کی تے مشکل ہے کہ دشمن آکھے تو خیمہ پٹ، تے عباس اپنے مولا وقت دے امام دو دے دے حال اجازت چڑے میں کو تلوار اٹھاون دی، میں انہا کل پوچھ گنا جو وقت دے امام کو کیمیں اکھین دے جو خیمہ پٹ۔ ایڈی بہادری ہومن دے باوجود وقت دا امام فرمے دے نہیں عباس میں امام دا حکم میں پیادا خیمے پٹ۔ اطاعت امام نہیں، جناب عباس نے ہر مقام دے اتے دسیں جو ڈوکھے چھوو یا سوکھے چھوو، ڈوکھ تے سوکھ تھوڑی محبت اہل بیت دے وچ درار نہ پاوے۔ اگر ڈوکھے جو ہوو تو علی علی کرو، سوکھے جو ہوو تو علی کو بھول ونجو۔ انج بعض اوقات ہوں دے کہ پوتر اگر مریض ہوئے تو علی اکبر دے نا دیاں منتا منیاں ویندیاں، اگر پوتر دی شادی ہوئے تو ود کنجریاں نچائیاں ویندیاں۔ میں ادا یاد رکھیا کر ہر خوشی دے وچ وقت دے امام کو، یاد رکھیا کر ہر دکھ دے وچ وقت دے امام کو۔ ایڈا سوہنا ہے عباس، میرا دل کریں دے آج میں اون دے دو جملے مصائب دے غربت دے سناواں۔
کہ جہندے آسرے دے اتے علی دیاں دھیاں جنگلان دے سفر اختیار کیتے. اللہ تواڈے آنسو قبول فرماوے. میں بسم اللہ کراں. ایہو کچھ حق بن دے غریباں کو رومن دا. خدا گواہ ہے میں کتاب دے وچ ایک جملہ پڑھدا پیا ہم بڑی ذمہ داری دے نال. کتاب دا نام ہے فرسان الحیجا. شیخ آیت اللہ ذبیح اللہ محلاتی دی لکھی ہوئی. انہاں ایک جملہ تحریر فرمائے کہ عباس ایڈا سونا ہی مدینے دے وچ اکبر تے عباس ٹورے نا مدینے والے زیارت واسطے سکھدے ہن. میں آدھا مدینے والے ایڈے سکھدے ہن او حسین کو کتنا پیارا ہو سی. ہی واسطے تا ہے کہ صبح تو گھن کے آخر ٹائم تک آدھا رہ گئے اجازت دے. میرے کولو ہون آوازاں نہیں سنیں دیاں اللہ آتش دیاں 84 بچے تے میڈو دیکھ کے آدھے اللہ آتش عباس اسا پیاسے ہیں. مولا ہون میرے کولو نہیں سنیں دا میں بھی موجود ہواں تیرے بچے بھی یتی پیاسے ہوویں. حسین ہی کو جواب دیندہ ہے عباس انت صاحب اللوائی انت علامت العسکری. عباس تو میری فوج دا کمانڈر ہیں. جڑے ویلے ڈی ڈھل چکے نا عباس آئے مولا دی خدمت دے وچ آکھے دیو اجازت. تے حسین فرمائے انت علامت عسکری انت صاحب اللوائی. تاریخ والے لکھے ہوں ویلے عباس دیاں نظرہن حسین دے قدماں دے اتے ہاتھ جوڑ کے آدھے مولا او فوج تا دکھا جائندہ میں کمانڈر ہاں. او فوج کے تھی آ جائندہ میں سپہ سالار ہاں. سوار ہویا ہے حسین. عباس میدان دے وچ آیا ہے. ایڈا روب و جلال ہا عباس دا نام سن کے 4000 فوج دے دستے نے فرات دا کنارہ چھوڑ دیتے. کنارہ چھوڑا نے عباس دا گھوڑا پانی دے وچ لتھے. تاریخ والے لکھ دیں جو پانی چلو دے وچ بھرا بھی ہے وقت دریا دے وچ سٹ چھوڑا ہے. شعراء دے اپنے اپنے خیال ہیں ممکن ہے سارے صحیح ہومن. کو جا دن بھئی چلو پانی دا بھر ہے جے پیندہ نہ ہی تو بھرا کیوں ہے جے بھر ہے تو بس سٹ کیوں چھوڑا ہے. اپنے اپنے خیالات تبصرے کیتے ہیں علماء نے. کو جا دن بھئی پانی بھر ہے تے پانی کو مخاطب کر کے آکھے تو ہاں تا زہرا دا حق مار تو بھی وحدہ پیئے اسے دیاں دھیاں بھی تسیاں سٹ چھوڑا ہے. دوسرا جڑا شعراء نے تبصرہ کیتے اٹھایا اس پانی چلو دے وچ دشمن والے پاسے ویکھ کے آدا ہے دکھا رہا تھا دشمن دی فوج نو چلو دے وچ پانی بھر کے دکھا رہا تھا کیا اسی پہ قبضہ یزید ہے. پی تو سکتا ہوں مگر یہ وفا سے بعید ہے. سکینہ تسیے میں پہلے پانی پیواں. پانی پر کی تس دریا دے کنارے دے اتے گھوڑا چڑھ ہے. عباس سوار ہویا مشک جا کے خدا گواہ ہے چند قدمہ دے فاصلے تے گیا ہویا فوجاں واپس ٹوٹ پئین. ہر پاس ہوئی ہو آواز آن دی یہ مشک خیمے نہ ونجے. عباس والوال حیوان کو آدائی حیوان اللہ دا منت لا میری آخریہ سے بچ پوے. میں بچہ نہ بچہ میری چھیکڑی آس بچ پوے یا مشک خیمے پچا. چند قدمہ دے فاصلے تے گئے عباس دا گھوڑا ایک ظالم وار کی تے عباس دا سجا بازو کلم ہوئے. جلدی دے نال عباس مشک دے تس میں کھبے مونڈے دے وچ پائن توڑے حیوان ہاں موڑ کے پیچھا دو ڈٹھس. عباس ہاں دے میڈو نہ دیکھے سکینہ دی ویل گیا کوئی وس لگ دئی تلا
یہ مشک خیمے پوچھا سکینہ دے دی کھڑی ہے راہ میں بسم اللہ کرا چند قدمہ دے فاصلہ تے گیا ایک دوجے کمینے وار کیتا ہے عباس دا سجا بازو کلم جیڑے ویلے دوہے بازو کٹیج گئے نا عباس نے مشک دے تسمے منہ دے وچ پائن دشمن ڈٹھے جو حالے بھی پانی دی مشک جا رہی ہے ایک ظالم نے مشک دا نشانہ گدھا ہے تاریخ حالے لکھے جو اندہ نشانہ خطا ہو جائے تیر مشک دے وچ نہیں عباس دی آنکھ دے وچ لگ گئے میں آدھا آنکھ دے وچ کوئی ذرہ پہ ونجے او ہاتھ دے نال نکل دے میں کڈس ہو جاندے دوہے بازو کٹی گئے ہوں میں نہ اللہ جانے ہوئے لمحہ گزاری آکی میں بس تھوڑے جے وقفے دے بعد ایک ظالم ایہو جیاں گرز مارا ہے جو عباس سنبھل نہیں سکا زین دے اتے حقل لیتی اس مولا میں لاندہ پیا میرا چھیکڑی سلام ہووی جڑے ویلے سلام سنے مولا حسین ٹبے کربلا چھوڑے دوئے ہاتھ کمر تے رکھ کے آدھے الان ان کا سارا ظاہری وکلت ہیلتی عباس تیرے ٹور ونجن دے بعد میری کمر ٹوٹ گئی ہے میرے مان مک گئن میں آدھا مولا عباس دے لہن دو بعد صرف تیرے مان نہن مکے جڑے ویلے حسین خالی مشک تے علم چاہ کے خیام چاہے ساریاں بیبیاں ڈٹھے جوڑ خالی علم والا آئے ساریاں بیبیاں اکٹھیاں ہوئیں خدا گوائے ساریاں بیبیاں ہی کو وین کریں دیاں واہی جابا ہائے او ساڑا پردہ عباس دی مشک چاہ کے علم چاہ کے جڑے ویلے خیام دے وچ آئے مولا حسین پردہ دارہ ڈٹھے جو عباس لہ گئی ہے ساڑے پردیاں دا زامن لہ گئی ہے جناب زینب نے ایک وین پڑھے اپنے خیام دے وچ جناب زینب فرمائیں دیئے میں کوئی نہیں زامن تواڈے برکیاں دی ہون ہر کوئی خود نگرانے ہاتھ جوڑ کے بی بی آتی ہے میں ڈال لہے گیا برکا زینیو تو میری قید دا ہون ماتم حسین محمد و آل محمد علیہ السلام کی ذوات مقدسہ پر صلوات پڑھجئے باواز بلند اللہم صلی علی محمد و آل محمد اس سے بھی بلند تر ایک صلوات پڑھئے گا اللہم صلی علی محمد و آل محمد ذاکر اہل بیت جناب محمد علی حسینی صاحب ذکر فضائل و مصائب بیان فرما رہے تھے مومنین گرامی کل شب عاشور یہاں پر تمام رات مجالس اور اعمال کا سلسلہ جاری